نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ کربلا دے سلسلے وچ اج ساڈا تیسرا پروگرام ہے۔ پچھلے سیشن دے وچ گل ہو رہی سی گورنر مدینہ دے دربار دی۔ گورنر مدینہ نے سپاہیاں دے ہتھ پیغام بھجوایا جناب امام حسین علیہ الصلوٰۃ والسلام نوں دربار دے وچ حاضری دا۔ ایہہ رات دا وقت سی۔ جس وقت قاصد پیغام لے کے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے کول پہنچے تے آپ اس وقت روضہ اقدس دے اتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مزار مبارک دے اتے حاضر سن۔ آپ نے قاصد دا پیغام سنیا تے چند قریشی نوجواناں نوں نال لے کے گورنر مدینہ دے دربار دے وچ چلے گئے۔ ہن کردار حسین علیہ الصلوٰۃ والسلام دی گل کریے کہ حسین اوہ علم ہے جیہڑا کہ باطل دے سامنے کدی جھک ہی نہیں سی سکدا۔ گورنر نے یزید دا خط رکھیا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے اگے۔ گورنر مدینہ نے آپ دے اگے جیہڑا یزید دا خط سی، اوہدے مطابق بیعت دا مطالبہ رکھیا تے دسیا کہ یزید ہن جیہڑا تخت نشین ہو گیا ہے۔ آپ نے بڑے تحمل دے نال گل سنی تے آپ نے فرمایا کہ میں اوہ نہیں ہاں جیہڑا رات دی تاریکی دے وچ بیعت کراں۔ تسی مدینے دے لوکاں نوں اکٹھا کرو، جدوں سارے لوک اکٹھے ہو کے اپنی رائے دین گے تے میں وی اپنی رائے دے دیواں گا۔ ایہہ کہہ کے آپ جان لگے۔ پر مروان دا جیہڑا بغض سی، اوہ دل توں اک دم جیہڑا سی اوہ باہر نکلیا۔ اوہنے کہیا کہ اے گورنر، اگر ایس وقت امام حسین علیہ الصلوٰۃ والسلام ساڈے ہتھوں نکل گئے تے ایہہ دوبارہ اسی ایہناں دے اتے قابو نہیں پا سکاں گے۔ تسی انج کرو کہ ایہناں نوں یا تے ہنے ایہناں کولوں بیعت لوو یا ایہناں نوں فوری طور دے اتے قتل کر دیو تے ایہناں دا سر اتار کے دمشق بھجوا دیو، کیونکہ ایہو ہی مطالبہ سی اس خط دے وچ یزید دا کہ یا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے کولوں تسی بیعت لوو گے۔ اگر امام حسین علیہ الصلوٰۃ والسلام بیعت توں انکاری ہوندے نیں تاں تسی اوہناں دا سر فوراً اتار کے تے دمشق روانہ کر دیو گے۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام اپنی جگہ توں اٹھے اور آپ نے مروان دیاں اکھاں دے وچ اکھاں پا کے فرمایا کہ اسی اہل بیت نبوت ہاں، اسی تے ساڈا گھرانہ نبوت دا محافظ ہے۔ ساڈے گھر تے فرشتیاں دا نزول ہوندا ہے تے یزید فاسق و فاجر شخص ہے۔ میرے جیسا بندہ اس بندے دی کدی وی بیعت نہیں کر سکدا۔ ایہہ کربلا دی پہلی ضرب سی جیہدے نال اسلام جیہڑا ہے زندہ ہو گیا تے باطل بے نقاب ہو گیا۔ تاریخ دا موڑ 60 ہجری، اوہ منحوس دور سی جیہنے اسلامی تشخص نوں تباہ تے برباد کرن دی کوئی کسر نہیں سی چھڈی۔ یزید نے ہر طریقے دے نال جیہڑا قائم نظام سی خلافت راشدہ دا، اس نظام نوں جیہڑا کہ تقوے تے باہمی مشورے دے اتے قائم سی تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے مطابق اور اللہ تعالیٰ دے احکامات دے مطابق جیہڑا ہے اوہ چل رہیا سی، اوہنے اوہنوں توڑن دی تے اک شخصی اقتدار دے وچ تبدیل کرن دی بھرپور کوشش کیتی سی۔ یزید تاریخ دا اک بدنما داغ اور اک بدنما کردار ہے، جیہنے زبردستی تخت تے قبضہ کیتا۔ اک طرف امام حسین علیہ الصلوٰۃ والسلام سن، جیہڑے کہ گود محمد دے وچ جنہاں نے اکھ کھولی، رسالت دی گود دے وچ پروان چڑھے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان چوس چوس کے لعاب دہن جیہڑا سی اوہ اوہناں دی گھٹی بنیا، اوہناں دی خوراک بنیا۔ اوہناں دا جسم جیہڑا سی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھاں دے وچ پروان چڑھیا۔ پاک بی بی خاتون جنت دا ددھ پیتا۔ اک واقعہ ایتھے دسنا جیہڑا ہے اوہ ضروری سمجھ رہی ہاں کہ اک مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے علی، توں میرا خون ہے اور میرے نور دے وچوں تیرا نور نکلیا ہے۔ جس طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے زکوٰۃ حرام ہے، ایسے طرح حضرت علی علیہ الصلوٰۃ والسلام تے اوہناں دے گھرانے دے اتے وی زکوٰۃ تے صدقہ حرام ہے۔ خطبہ حجۃ الوداع توں بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آیات قرآن نازل ہون تے رستے دے وچ جیہڑا دوجا خطبہ جیہڑا سی اوہ آپ نے خطبہ بیان کیتا۔ اس بیان دے وچ، اس خطبے دے وچ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عترت اہل بیت جیہڑی ہے اوہنوں اینا تفصیل دے نال بیان کیتا اور بار بار مسلماناں نوں متنبہ کیتا کہ میری عترت، میری اولاد، میری اہل بیت دے معاملے دے وچ محتاط رہیا جے، اوہناں نوں کوئی جیہڑی ہے تکلیف نہ دیا جے، اوہناں دا احترام جیہڑا وے اوہ ہمیشہ اوہ اپنے دلاں دے وچ قائم رکھیا جے۔ اور ایسے موقع دے اتے ہی آپ نے حضرت علی کرم اللہ وجہہ دا بازو پکڑ کے بلند کر کے کہیا کہ جس جس دا میں مولا واں، اوہدا اوہدا علی مولا وے۔ اور ایہہ سارا کم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی مرضی نال نہیں کیتا، بلکہ ایہہ اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال کیتا۔ ایہہ منشا الہی سی، ارادہ رب کریم سی، جیہدی تکمیل نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینے دے وچ داخل ہون توں پہلے رستے دے وچ حکم الہی دے مطابق فوراً کیتی۔ لیکن اسیں کی کیتا؟ بعد دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رحلت توں بعد مسلمان جیہڑے نیں اوہ سب کجھ بھل گئے۔ میدان کربلا دے وچ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے اک پکار دتی سی۔ آپ نے آواز دتی سی کہ کون ہے جیہڑا آ کے ساڈی مدد کرے، ساڈی نصرت کرے۔ اوہ آواز، اوہ صدا قیامت تک واسطے قائم ہے۔ اوہ ہر مسلمان نوں دعوت دے رہی ہے کہ حسینیت دا ساتھ دیو تے یزیدیت نوں رد کرو۔ اگلے سیشن دے وچ اسیں اسے موضوع نوں جاری رکھاں گے۔ صدق اللہ العظیم۔